پچھلا جمعہ تو مبارک میں انسان دی موت تک گفتگو کیتی سی، اور انسان دی میت جب قبرستان لے جائی جاندی ہے، ایک بات عرض کیتی سی کہ اچھی میت جڑی ہے وہ اپنے چار پائی دے اوپر کیا پکار دی ہے، اور انسان نہیں سن سکتا، جن نہیں سن سکتا۔ تو اسے سلسلے دی کڑی میں یہ موضوع مکمل کرنا ہے۔ اللہ سانو مرن تو پہلا قبر دی فکر نصیب فرمائے۔ بھائیو، مریا تے میرے ویر میلہ مک جانا۔ میاں محمد بخش نے ایک شعر لکھیا ہے، کہندے نے بس کر محمد بخشا تے موڑ قلم دا گھوڑا، دنیا دے دکھ تے مکنے نہیں، دنیا تے دکھ مکنے نہیں، ورکا رہ گیا تھوڑا، اے دنیا دا ورکا زندگی دا تھوڑا ہے۔ انسان جنہ مرضی کوشش کر لے میرے دکھ مک جن، مینوں سکھ مل جے۔ جے دنیا سکھاں دا گھر ہوندا نا تے میرے نبی کدی نہ کہندے دنیا سجن المومن و جنت الکافر، دنیا مومن واسطے قید خانہ ہے۔ تے بولو قید چ قیدی نو کدی سکھ ملے؟ یہ مصطفیٰ کریم دا فرمان ہے، اور ساری کائنات جھوٹھی ہو سکتی ہے، میرے مصطفیٰ دا بولنا رب دا بولنا ہے، میرے نبی دا بولنا عرش والے دا بولنا ہے۔ خشی میرے بھائیوں، یہ یقین بنا لیے کہ بندہ کدی کسے مستری نو نہ کہے، کدی کسے ڈاکٹر نو، کدی کسے جناب نجومی نو، کدی کسے نو نہ کہے کہ ڈاکٹر صاحب مینوں کدوں سکھ ملے، مینوں کدوں سکھ ملے، مینوں کدوں سکون ملے گا۔ اگر دنیا سکون دا گھر ہوندا تے میرے نبی کدی بھی اللہ کول جانا پسند نہ کردے۔ یہ دنیا سکون دا گھر نہیں۔ میرے کول ایک مستری سی تے مینوں کہندا مولوی جی تسی سوہنا گھر بنا لیا ہے، ہن تہاڈی سکھ نہ لنگ جے گی۔ میں کہا گل سن لا، جے دنیا دے محلہ ماڑیاں چ سکھ ہوندے نا تے پھر میرے بھائیوں سکندر ذوالقرنین جنہیں جوج مجوج نو ڈکا لایا، دیوار بنائی ایڈی قیمتی، آندے نے اجڑ گئے وہ باغ جن کے ہزاروں مالی تھے، سکندر گئے جو دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ اے دنیا دا معاملہ ہے، یہ بہت اوکھا ہے۔ آج پورے جمعے تسی آئے ایک گل پلے بن لو نا کہ کدی بھی کسے دکان والے نو، کسے حکیم نو، کسے ڈاکٹر نو، کسے انجینئر نو، کسے مولوی نو لفظ اے نہیں پوچھنا کہ جی میری زندگی چ سکون کدوں آئے گا۔ اللہ کہندا ہے میں اپنے بندیاں نو زمین تے آزمانا ہے۔ کملی والے محبوب 40 سالہ زندگی اپنے شریکے چ گزاری، 23 سالہ زندگی اپنے جان سارا چ گزاری، مگر میرے مصطفیٰ کریم ایک دن بھی آپ نے گھر چ بہ کے سکون نہ زندگی، ایک دن ماں تیری میری نے دوری چادر کر کے بچھا دیتی، میرے مصطفیٰ تھوڑی جی نیند چاہے تہجد دی نماز چلے گی، آپ نے فرمایا افسا کیا ماجرا ہے؟ کہندی سونے چادر تے ہوئے مگر دوری کرتی۔ میرے نبی فرماندے نے اس دنیا دے سکون نے مینوں اللہ دی یاد تو غافل کر دیتا ہے، لہذا چادر کاری بچھاونی ہے۔ ایسی نبی پاک ڈالو۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، امام الانبیاء دا کلمہ پڑھنے والے میرے رب کریم دا پیار کرنے والے جو ایت کریمہ تلاوت کی تھی، میرے رب کریم نے فرمایا والضحیٰ دے چرے والے واللیل دیاں زلفاں والے مازاب دے کاجل والے عالم نشاد سینے والے سراج منیر دے چرے والے بدر منیر دے مقام والے حامیم دے پن والے طٰہٰ دی شان والے مزمل دی کملی والے مدثر دی چادر کے سن والے وما رمیت اذ رمیت ولیکن اللہ ارما دے دینے پاک والے وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والے قد نرا تقلب وجهک فی السماء دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے اے کملی والے سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے مسلمانوں از کرنا چاہ رہے ہیں ایسی تو کوئی بات نہیں کراں گا جندرالے تخار دی توہین ہوئے، اصحاب نبی دی توہین ہوئے، آل نبی دی توہین ہوئے، کل متاع الدنیا قلیل
والآخرۃ خیر لمن اتقى. میرے نبی فرماندے نے دنیا تے تھوڑی جی چیز دا نام ہے، باقی تے تیرے نیک عمل نال جانے نہیں، باقی تے تیریاں نیکیاں نال جانیاں نے. عرض کردا پیاں دی ظالمن میرے نبی مدینہ طیبہ دے بازار سے گزردے پینے، میرا ہی بخاری چ حدیث موجود ہے، بے بائی لیاں من دنیا کم سلاس. میرے نبی نو دنیا دیاں تیناں چیزاں نال پیار سی، الطیب والنساء وقرۃ عین فی الصلاۃ. میرے نبی نو خوشبو نال بڑا پیار سی، اپنی بیویاں نال بڑا پیار سی. تیسرا میرے نبی نو نماز نال بڑا پیار سی. یہ تین چیزاں میرے نبی نو پیاریاں لگدیاں نے. میرے نبی مدینہ طیبہ دے بازار دے اندر گزردے جا رہے نے، گزردے جا رہے نے. رستے دے اندر ایک روڑی دی نظر آ گئی، ایک مردہ لیلا بکرا جی بکرا بنا جی پیا ہے، ایک بکری دا بچہ مردہ، انہوں کیڑے چلے نے. میرے مصطفیٰ کھڑے ہو گئے، انج کر کے میرے مصطفیٰ نے اپنے منہ دے اگے کپڑا رکھ لیا، نک دے اگے کپڑا رکھ لیا، کالی کملی دے نال میرے نبی نے اپنا چہرہ پاک انج کر کے کجیا آیا وے. عرض کردا پیا وے میرے نبی دے یار آندے جاندے نے، فرمایا تالیا رفیق تالیا رفیق تالیا رفیق تالیا رفیق. میرے مصطفیٰ دے یار قریب ہوندے جا رہے نے. میرے نبی کریم نہ پیار کرنے والے ہو. میرے نبی فرماندے نے اے میرے صحابہ اے بکری دا مویا لے لا. کوئی مول لین واسطے تیار ہے؟ کہندے سونیا نہیں. فرمایا کوئی روپیے دا لے لے، کہندے سونیا نہیں. فرمایا کوئی تیلے دا لے لے، کہندے سونیا نہیں. آپ فرماندے نے کوئی چوانی دا لے لے، کہندے سونیا نہیں. میرے نبی فرماندے نے کیوں نہیں لیندے؟ کہندے سونیا ایتھے تے کھڑے ہون نو دل نہیں کر رہا، صرف تہاڈی ذات واسطے کھڑے. جتھے شمع ہوے اوتھے پروانے ہوندے نے، جتھے آقا ہوے اوتھے غلام ہوندے نے. سونیا صرف تہاڈی وجہ تو ایتھے کھڑے ہاں، نہیں تے بدبو نے نک بند کر دیتے نے. اینی بدبو اینو کیڑے چلے نے. سونیا ساڈا تے جے تسی نہ جی زیر پڑنا ہے ایس مردے لے نو تسی کہندے جے تھیلے دا لے لو روپیے دا لے لو. میرے نبی فرماندے نے پھر کہندے سونیا اسی تے مفت لین واسطے بھی تیار نہیں گے. میرے کملی والے نبی نہ پیار کرنے والے ہو. میرے کملی والے محبوب دے یار کہندے سونیا جیڑا تسی مرغا دی مردہ لے لاؤ، بکری دا بچہ کہندے جے منا دی دنیا چ روپیے دا لے لو، تیلے دا لے لو، چوانی دا لے لو. کہندے سونیا اسی تے مفت لین واسطے بھی تیار نہیں. میرے مصطفیٰ دیاں اکھاں انج ڈلیاں جویں سامن دیاں بدلیاں واسطیاں نے. آپ فرماندے نے میرے بیٹیوں او میرے پترو میرے مکھنو او میرے شہزادے ہو. کہندے نے یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ حکم ہوئے. آپ فرماندے نے جس طرح تہاڈے نزدیک اس بکری دے موئے بچے دی، اس بکری دے موئے بچے دی نہ جی تیلے جنی بھی ویلیو نہیں، اللہ رسول دے نزدیک اس گندی دنیا دی اینی بھی ویلیو نہیں جی. اے ہی میرے نبی دے دل چ دنیا دا پیار. اسی دنیا نو لایا گل نال دنیا نہ پیار اونا کرنا ہے جنہ کشتی پانی نہ کر دیے وہ چلتی ضرور ہے، وہ محبت ضرور ہے، پر انہوں اندر داخل نہیں ہون دے. اللہ دے نبی فرماندے نے جدو کشتی پانی نو اپنے اندر داخل کرے پھر کباہی بربادی ڈبنا دا مقدر بن جاندا ہے. جدو کوٹلی پیر عبد الرحمان دے اندر اقصی مسجد دے لاگے، جدو رشید پورے دے اندر، جدو سکنیر دے اندر، آئیڈیل ہوم دے اندر، جدو لاہور دے اندر، جدو بسی موڑ تے سکیم موڑ تے سکنیر دے تے دروگے والے دے اندر باڑے جی گجراں دے تے جدو بٹ چوک دے اندر، جدو دوستاں باغبان پورے دے اندر، جدو جناب لکشمی چوک دے اندر، گلیاں بازاراں دے اندر بندہ دنیا دی محبت اپنے دل دے اندر داخل کر لے گا. اللہ دے نبی فرماندے نے جس طرح کشتی ڈوب جاندی ہے انسان بھی اپنی تباہی اندر ڈوب جاندا ہے. انسان دے دل چ جدوں دنیا دی محبت بہندی نا ادو تباہی دا مقدر بن جائے. ابھی سمجھتے کچھ نہیں. عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو، والضحیٰ دے چرے والے، واللیل دیاں زلفاں والے، مہتاب دے قادر والے، عالم نشہ دے سینے والے، حلیمہ دے راج دلارے، احمد مجتبی محمد مصطفیٰ، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ صلی اللہ
اللہ علیہ وسلم نو ماننے والو حلف آیا سالال وحجنے نو تیرے کولے آندے کانو لا بیٹھا تینو حکم کستوری خریدنے دا تیرے ہنگ جوین دے لا بیٹھا اس شاطائی کی جواب دے سی جدی رقم نو ریت ملا بیٹھا بھیجیا تینو کستوریاں خریدن واسطے دی ہنگ جوین دے ٹیر لگا بیٹھا میں چوریاں کرنیاں بھی ہنگ جوین ٹھگیاں مارنیاں بھی ہنگ جوین فیش فلماں ویکھنیاں بھی ہنگ جوین گانے سننا بھی ہنگ جوین ٹھگیاں مارنا بھی ہنگ جوین ویلنٹائن ڈے منانا بھی ہنگ جوین کسے دا حق تکنا بھی ہنگ جوین کسے دی عزت نو داغ لانا بھی ہنگ جوین گلیاں بازاراں چ وارا پھرنا بھی ہنگ جوین کسے دے دوستا مال تے نظر رکھنا بھی ہنگ جوین جادو کرنا بھی ہنگ جوین ٹونے پھونکنے بھی ہنگ جوین حسد کرنا بھی ہنگ جوین بغض رکھنا بھی ہنگ جوین چغلیاں کرنا بھی ہنگ جوین نمازاں نہ پڑھنیاں اے بھی ہنگ جوین قرآن چھڑنا اے بھی ہنگ جوین رسماں اپناونیاں اے بھی ہنگ جوین نبی پاک دی سنت چھڑنا اے بھی ہنگ جوین بھیجیا کستوریاں خریدن واسطے سی تو ہنگ جوین دے ٹیر لگا بیٹھا میں تینوں تے فکر نہیں نا سن لو ذرا تے آن دینا حضرت یحییٰ علیہ السلام دی قبر دیتا ہوں حضرت عیسیٰ علیہ السلام دا گزر ہو رہے ہیں کہندے نے کم بیزن اللہ یا یحییٰ اے میرے بھائی یا اللہ دے حکم نہ کرے ہو جو بخت نصر بادشاہ نے عورت دے فتنے دی وجہ تو نبی یحییٰ کو فتنہ منگیا کہندے فتوا دے وہ میں اپنے محرم رشتے نہ نکاح کرنا چاہنا ہے اج میں ویلنٹائن ڈے ساڈی نوجوان نسل لڑکی دے فتنے چ مبتلا نے عورت دے فتنے چ مبتلا نے عورت دے جسم دی نمائش دے فتنے چ مبتلا نے حضرت یحییٰ علیہ السلام نے انکار کر دیتا اے کون نبی ہے سیدم محصورم و نبیم من الصالحین ایڈی شان والا نبی ایڈی شان والا نبی جدیاں صفتاں قرآن بیان کرے سیدم محصورم و نبیم من الصالحین یہ سردار بھی ہے گناہوں تو بچن والا بھی ہے نیک نبی عزت والا نبی ہے نام ہی اللہ نے رکھے ہے کہتے ہیں قم باذن اللہ یا یحییٰ اے میرے بھائی یا اللہ دے حکم نہ کھڑے ہو جو حضرت یحییٰ علیہ السلام دی قبر پھٹی ہے کہندے نے سامنے حضرت یحییٰ علیہ السلام نکلے عیسیٰ نبی کہندے نے اے میرے بھائی یحییٰ جدو تسی دنیا تو گئے تہاڈی داڑھی دا رنگ ہی کالا سی جدو تسی دنیا تو گئے تہاڈی داڑھی دا رنگ کالا سی جدو تسی دنیا تو گئے الڑ مٹیار جوانی 30 سالاں دے اندر 30 سالاں دے اندر حضرت یحییٰ علیہ السلام دے بارے کہندے جدو تسی دنیا تو گئے 30 سال دی عمر چ بخت نصر بادشاہ نے تانوں شہید کر دیتا الڑ مٹیار جوانی لوکو ایک گل یاد رکھیا جے بڈھے وارے دی کمائی جوانی چ لٹی جائے تے دکھ بڑا لگدا ہے حضرت زکریا علیہ السلام بڈھے وارے رب کولوں منگ کے پتر لیا اللہ نے نام ہی آپ رکھیا تینوں پتہ ہے جوان پتر ماپیاں دے کندیاں تے جان تے ماپے زندہ ہی قبری تر پیندے میں کئی را بڈھے بابے ویکھے نے پتراں دیاں قبراں تے مٹیاں پاوندے میں کئی را پوچھیا بابا کیوں رونے انج کت ٹھوڈی نو پایا ہوندا ہے کھونڈی لے کے عرض کردا پیا انج ٹھوڈی نہ رکھی ہوندی گوڈا مودا مار کے مٹیاں پا رہے کھاندے پترا واریاں میریاں سی ملی تو جانا پیا بڈھے باپ دا کفن کھو کے لئی جانا حضرت زکریا علیہ السلام دا پتر ویرو پاول دے کندیاں تے جاوے ایک گل یاد رکھی ماپے پتراں دے کندیاں تے جان تے جنازے سج جاندے نے جے جوان پتراں دے جنازے ماپیاں دے کندیاں تے جان ماپے زندہ مر جاندے نے ایک زندہ لاش بن جاندے نے ایک تیرے تے میرے چ فرق ہے ناویں تیری زندگی چ ماپے جان اسی تسی ماپیاں دیاں قبراں بھول جانے سال سال ماپیاں دی قبر تے نہیں جاندے سال سال ماں باپ دی قبر تے نہیں جاندے پر تیرے تے میرے تے بابل چ فرق ہے جے بابل دی زندگی چ پتر تر جاوے میں ویکھیا جے ماپے پتراں دیاں قبراں ویکھ کے زندگی بسر کر لیندے نے اج میرے پتر دا ہانڈی ایڈا ہو گیا
بھیرا قبراں تے ویکھیا اج میرے پتر دا ہانڈی ایڈا ہو گیا، اج میرے پتر دا ہانڈی ایڈا ہو گیا، میرے جمعے تو بعد جاویں قبرستان، کتے بابل دے پیراں ول کھلو کے، کتے ماں دے پیراں ول کھلو کے، کدی یاد کریا کر اپنے بابل دے پیار، کدی یاد کریا کر اپنی ماں دے پیار۔ اے ذرا درد والا جملہ پیش کر لگا ہے، عرض کرنا حضرت یحییٰ علیہ السلام قم باذن اللہ یا یحییٰ، اے میرے بھائی یحییٰ ذرا اللہ دے حکم نہ کھڑے ہو جو۔ عیسیٰ نبی کہندے میرے بھائی یحییٰ جدو تسی دنیا تو گئے تہاڈی داڑھی دا رنگ سفید اج کالا پہ ہو گیا ہے، کہندے نے میرے بھائی عیسیٰ جدو تسی کیا قم باذن اللہ مینوں انج لگا جویں قیامت قائم ہو گئی ہے۔ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها القارية ما القارية وما ادراك ما القارية يوم يكون الناس كالفراش المبثوث الى ربك منتهاها ان بطش ربك لشديد۔ اے میرے بھائی صاحب جدو تسی کیا قم باذن اللہ مینوں انج لگا قیامت قائم ہو گئی ہے، قیامت دے ڈر دی وجہ تو اللہ دے دربار چ جواب دین دے فکر دی وجہ تو میری داڑھی دا رنگ ہی سفید ہو گیا۔ میرے کالے وال جب بگے ہوئے موت سنیا آیا، اٹھ کر فکر قبر دا بائی کیوں دل کھیڑی لایا۔ جدو کالیاں تو چٹے آن لگ پڑ سمجھ تیری میری زندگی مکن والی ہے۔ حضرت یحییٰ علیہ السلام میں کدی کدی سوچدا ہوں اے میرے آنسو اس بات دی علامت نے میں کیوں لوگوں روز درساں دے اندر تقریراں دے اندر لوگاں دے دل نرم کرنا ہے، کیوں رونا ہے؟ ذرا گل سن، میں اپنا کردار ویکھدا ہے، اپنا عمل ویکھدا ہے، اپنا علم ویکھدا ہے، روز دین دے سفر تے رہنے کدی کدی سوچدا ہے گمان چناویں گمانڈ نہ کری۔ حضرت یحییٰ جیسیاں تیریاں میریاں نمازاں بھی نہیں، حضرت جیسے تیرے میرے عمل بھی نہیں، حضرت یحییٰ جیسے تیریاں میریاں صفتاں بھی نہیں، اسی نبیاں دے قدماں دی خاک ورگے بھی نہیں۔ کدی کدی کلیا بہ کے بھی بڑا رون ہوندا ہے، مولا تیرا کرم ہے تے بخشے جانے، تیرے دربار دا تے اینی ہیبت ہے کہ حضرت یحییٰ علیہ السلام جنوں تیری زبان دے لفظ کہن سیدم محصورم نبیم من الصالحین، جنوں تو کہے کہ میرا یحییٰ گناہاں تو بچن والا نیک او تے تیرے تو ڈرن دے اے عالم نے۔ کہندے میرے بھائی صاحب ویرو اس گل تے کیوں رون ہوندا ہے؟ جنوں عرش والا کہے کہ گناہاں تو بچن والا ہے او دے تو ڈرنے دے عالم نے۔ کہندے میرے بھائی صاحب مینوں قیامت دے ڈر دی وجہ تو جدوں ترازو لگنا ہے اس حساب کتاب دی وجہ تو میری داڑھی دا رنگ ہی سفید ہو گیا ہے۔ آج تینوں مینوں فکر ہی کوئی نہیں گی، میرا سن لو تے آندے نہیں جنوں رب دیاں فکراں رب نوں او دیاں فکراں، جنوں قبر دیاں فکراں قبر نوں او دیاں فکراں، جنوں حشر دیاں فکراں حشر نوں او دیاں فکراں، جنوں نماز دیاں فکراں نماز نوں او دیاں فکراں، جنوں قرآن دیاں فکراں قرآن نوں او دیاں فکراں۔ حضرت یحییٰ علیہ السلام نے سن لو تے آندے نہیں اساں سنیا پیا دے سی اندر اونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے، ایک کوٹھڑی ملنی رہن ہوئے بڑا دل چ خوف آندا ہے جدو قبر دا ہونا منظر نظر آندا ہے، جدو قبرستان جنازہ پڑھن جائیے ہاتھے مک جاندے نے، دنیا ناتے ٹوٹ جاندے نے۔ اللہ دے نبی فرماندے نے جدو دل نرم کرن نو جی کرے قبرستان جایا کر، پر افسوس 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 لاہوریا جدو تو قبراں چ جانا تو کدی سیٹاں لا کے بہ جانا، کدی سیاست دیاں گلاں کرنا، قبراں چ بہ کے دو دو بندے نہ کھڑے ہویا کرو، نہ ٹولی بنا کے کھڑا ہویا کر، بلکہ جتھے تین چار کھلوتے ہون دور کسے قبر تے جا کے کھلو جیا کر۔ قبراں چ جان دا مقصد سی جویں اے تے آ گئے اسی بھی آ جانا ہے، قبراں چ جان دا مقصد سی میرے دل نرم ہو جان، تینوں مینوں موت یاد آ جائے۔ اج لاہور دیاں قبراں دے انداز بدل گئے نے، قبر نوں
سونا نہیں بنانا چاہیے اور سونی چیز بنائیے تے دل لگ جاندا ہے قبراں نو تے جناب اعلی ایک جار دی شکل دینی چاہیے تاکہ لوکی آکھن جڑے محلہ چ رہندے سی انہاں اجڑیاں شہراں چ آ گئے نے اسی قبراں چ بھی سنگے مر مر لانا شروع کرتا ہے اسی قبراں چ بھی ویرا چینی دیاں ٹیلاں لانیاں شروع کر دیتی ہیں قبرستان ویکھ اللہ جاندا ہے نیاں خوبصورت قبراں بنیاں نے لوکو اوتھے بھی لوکی آندے نے آ ماڑے دی قبر ہے تگڑے دی قبر تو اوتھے بھی اونچ نیچ پیدا کر دیتی قبراں چی جا کے تے اونچ نیچ مکنی سی اوتھے بھی جا کے اونچ نیچ پیدا کر دیتی جا کے قبراں چ دیکھیا جے اج میری تقریر تو بعد کہ مدنی صاحب صحیح کہہ رہے سن کہ نہیں قبراں چ بھی جا کے ویکھ کروڑاں روپیہ قبراں تے لایا لکھاں روپیہ قبراں تے لایا انا للہ و انا الیہ راجعون میں تینوں ذرا دساں حضرت سلیمان پیغمبر جا رہے نے ایڈا وڈا تخت 500 کرسی لگی ہے عرض کردا پیا میں کتے وزیر بیٹھے نے کتے مشیر بیٹھے نے کتے جن بیٹھے نے کتے انسان بیٹھے نے حضرت سلیمان پیغمبر دا تخت ہوا چ معلق ہون لگا شیراں نے موڈا دیتا حضرت سلیمان نبی دا تخت ہوا چ معلق ہو گیا ایڈا وڈا تخت سلیمان پیغمبر دا اتے جناب اعلی جا رہے نے جویں جویں سورج قریب آ رہا ہے حضرت نو دھوپ لگن لگ پئی اللہ دے نبیاں دی شان بڑی ہے اتے گداں نے پراں دی چھاں کر دتی حضرت سلیمان پیغمبر جا رہے نے رستے دے اندر ایک بابا جی دی نظر پہ گئی چٹی داڑھی سفید آندے نے سبحان اللہ اللہ تیری شان ہے تو سلیمان پیغمبر نو ہواواں تے حکومت دتی تختاں تے حکومت دتی ہے نبی سلیمان دے کان چ آواز پئی کہندے ایتھے تخت اتار دو کہندے اجے منزل نہیں آئی اجے ساڈی جگہ نہیں آئی یا حضرت اجے مقام نہیں آیا سلیمان پیغمبر فرماندے نے جتھے اللہ دا نام بلند ہو جے اللہ والیاں دی اوہی منزل ہویا کر دیے حضرت سلیمان پیغمبر عرض کردہ زمین تے آگے خیرے میرے کنا چواز حیا علی الصلاۃ حیا علی الفلاح تو کدی بھی مسجد وال نہیں آیا سلیمان پیغمبر دا تک زمین تے آیا کہندے بابا جی جیڑی گل اگے کر دے ذرا پھر کر دو ہن نبی وی ہے تے بادشاہ وی ہے تے ہیبت تے بڑی ہوندی ہے نا بادشاہاں دی ہیبت تے بڑی ہوندی ہے نا دہشت تے بڑی ہوندی ہے کہندے جی معاف کرنا میں کچھ نہیں کیا کہندے جی کہو تسی ڈرو ڈرو نہ کہندے جدوں تہاڈا تخت اڑدا پیا سی تے میں کہیا سبحان اللہ اللہ تیری شاناں نے اور ایتھوں ثابت ہوندا ہے کسی دی کوٹھی ویکھیے تعریف اللہ دی کرنی چاہیے کسی دی کار ویکھیے تعریف اللہ دی کرنی چاہیے کسی دا بچہ جوان ویکھیے تعریف اللہ دی کرنی چاہیے کہندے نے میں تے کہیا سبحان اللہ اللہ تیری شاناں ہے سلیمان پیغمبر نو تختاں تے حکومتاں دتیاں کہندے نے حضرت سلیمان پیغمبر دی داڑھی جوانا پج گئی درباری بھی رو رہے نے وزیر بھی رو رہے نے مشیر بھی رو رہے نے بابا بھی رون لگ پیا کہندے جی معاف کرنا میں تہاڈی تنقید نہیں کیتی میں کوئی تہاڈی توہین نہیں کیتی تسی مینوں اللہ واسطے معاف کر دیو میں تہاڈی تنقید تے نہیں نہ کیتی میں تہاڈی کوئی توہین تے نہیں کیتی کہندے نے پھیلیا ڈر ڈورنا پر ایک گل ذرا دھیان نہ دس ایک گل مینوں دس بیٹا بیٹھ جو نیچے ایک گل ذرا دھیان نہ دس ذرا گل سنن والی ہے حضرت سلیمان پیغمبر کہندے نے میری کوئی توہین نہیں کیتی پر بابا جی میں تے روندا اس واسطے پیا ہے لاج سنیاں دے تے تسی کیا سبحان اللہ تیری سبحان اللہ دی شان ہے سلیمان دا تخت ایک دن مک جائے گا تیری سبحان اللہ قیامت تک باقی رہے گی ہے ہی تیری میری فکر نبیاں دی فکر ویکھ لاؤ حلف آیا سلال وحاجنے نو رب جی سن لو ڈھیر کولے آندے کانو لا بیٹھا تینوں حکم کستوری خریدنے دا تیرے ہنگ جوین دے لا بیٹھا اس شاہ تائیں جواب دے سی جدی رقم ریت ملا بیٹھا کل متاع دنیا قلیل والآخرۃ خیر لمن اتقى حضرت سلیمان پیغمبر جا رہے نے سانو ایتھے
بات نہیں ہیرا پھیری تے لایا اجے عمر بڑی ہے اجے عمر بڑی ہے عمرہ کراواں گے بڈھے ہو کے حج کراواں گے بڈھے ہو کے نمازاں پڑھ لیں گے حضرت سلیمان پیغمبر جا رہے نے عرض کردا پیا رستے دے اندر دودھ ملیا آپ دا وزیر ہے بڑیاں عقلاں والا پرندہ ہے اللہ نے انہوں بڑی شان دیتی ہے سلیمان پیغمبر دا وزیر ہے کہندے نے دودھ اڑ جاؤ بچہ تینوں پھائی لا کے بیٹھا ہی پھائی سمجھ دے جے نا نکے نکے ہوندے سا ٹوکری تھلے انہاں دی دانے پا کے تے چڑیاں پھڑنیاں کہندے پھائی لا کے بیٹھا ہے سلیمان پیغمبر دا وزیر کہندا ہے حضرت میں تینوں چکر دے رہا میں تینوں چکر دے رہا اے دے گڑے میں دا چا جانا ہے حضرت سلیمان پیغمبر گزر گئے واپس آئے تے پھسیا پیا ہے کہندے نے سلیمان پیغمبر دس بھی تو تے کہنا سا میں بڑا ہی عقل والا ہے ہن کی بنیا ہے کہندے اذا جال قدروں امی البصر حضور جدوں تقدیر آیا جن اکھاں انیاں ہو جاندیاں عقلاں جواب دے جاندیاں گڈی ہمیشہ ڈرائیور کو وجدی ہے ڈوبدا ہمیشہ تارو ہے میرا گل سدھی جی کرنا چاہ رہا میں گڈی ہمیشہ ڈرائیور کو وجدی ہے ڈوبدا ہمیشہ تارو ہے جنوں گڈی چلانی نہیں آنی انہیں سٹیئرنگ تے بینا نہیں عرض کردا جنوں ترنا نہیں آندا انہیں نہر چ ڈبنا نہیں انہیں نہر چ چھال نہیں مارنی ڈوبدا ہمیشہ تارو ہے میرا گڈی ہمیشہ ڈرائیور کو وجدی ہے یہی تیرا میرا معاملہ وے آنا جی عمر بڑی ہے میرا سن لا تے آن دے پتہ نہیں زندگی دی کیڑے موڑ تے شام ہو جانی ہے گھر بھی آنا نصیب ہونا کہ نہیں شہر بھی جانا نصیب ہونا کہ نہیں میں کئی راہ ویکھیا جے لوگوں گھروں چنگیاں پلیاں جنیاں چڑھدیاں واپسی تے گڈیاں وجدیاں نے لاشاں دے ٹھیر وج جاندے نے جڑے شگلاں نہ تر کے گئے انہاں گھراں چ پھوڑیاں وچ جاندیاں نے اے دن آنا ہی آنا ہے اے گل بڑی درد والی سمجھانا چاہ رہا میں عرض کرنا چاہ رہا میں آدرا دیکھتے سہی تینوں مینوں فکر ہی کوئی نہیں دنیا دے ایتھے ماں بچہ 100 دا نوٹ دے کے پے دی وے پتر 100 دا نوٹ لے جا سن لو حضرت یحییٰ علیہ السلام جنہاں دی غلطی بھی کوئی نہیں تے فکر آخرت دی ہے ایتھے ماں 100 دا نوٹ دے کے بھیجے وے پتر 10 دی ہلدی لے آویں 10 دیاں مرچاں لے آویں 10 دا گھیو لے آویں 10 دا لسن لے آویں شاماں پیندیاں پیاں نے پتر لے کے نہیں آیا ماں دروازے تے کھڑی ہے آن پتر آیا ماں نالے دابے مار دیے نالے تھاپے مار دیے پتر نالے ڈردا پیا نالے دسدا پیا میں بے حیاوا میں ہانڈی تو بیٹھی ہے میں پتر تو کی گل کر کے آیا اما 10 دی مرچاں جی لیاونیاں سی میں 10 دے ٹوکن لا لینے 10 دی سائیکل نہ بھی چلا لیے 10 دی گیماں لا لیاں نے میں 10 دا انج کر لیا وے ماں نالے دابے مار دیے نالے تھاپے مار دیے میں سوال کرنا چاہنا جے تیرے کول 100 دا نوٹ ہوئے تو بچے نو دے اپنے بچے کو شاماں نو صاحب منگنا میں کدی کدی یہ مثال دے کے لوکاں نو سوچن تے مجبور کرنا ہے ماں 100 دا نوٹ دے کے بچے کو صاحب منگ دیے جے سچے مالک نے تیرے کو 17 سالاں دا حساب منگ لیا تے دسو تے معاملہ کی بنے گا اوتے 17 سالاں دی زندگی دا حساب منگ لیا اوتے جواب کی تیار کیتے ویرا جنوں فکر ہوئے جواب تیار رکھدا وے جواب دینی پینے نے اللہ دے نبی فرماندے نے اللہ نے جواب لے کے تیری جان چھڑنی ہے عرض کردا پیاں عزیزاں نے من امام الانبیاء دا کلمہ پڑھوا لیا اج تینوں مینوں فکر ہوئے تے گل بن جاندی ہے جنوں آخرت دی فکر ہوئے ہیرا پھیری نہیں لاندا چوریاں نہیں کردا ٹھگیاں نہیں ماردا کسے دا حق نہیں ماردا کسے دے حق تے قبضہ نہیں کردا تے جے فکر دی جھلک ویکھنی ہوے آ میں تینوں ایک نقشہ دکھا دینا میں عرض کردا پیاں عزیزاں نے من حضرت نے استاد سرکار مدینہ سلوک البسینہ نہ پیار کروا لیو میرے امام عالی مقام سیدہ شعب علیہ جنہ دے نانا جان نو ماننے والو عرض کردا پیاں میں تینوں تے مینوں فکر کوئی نہیں گی حضرت ابو عامر بصری رحمت اللہ علیہ سن لو ذرا تے آن دے نال کڈی وڈی گل سنان لگا وے کہندے میرے گھر دی دیوار گر گئی میں دی بازار چلے گیا مزدور لبن سنو میرے پترو میرے بیٹیو او میرے سجنوں میرے بزرگوں شالا جوانیاں مانو جنت تھی بن جاؤ ابو عامر کہندے کہ گورا چٹا نوجوان 16-17 سال دی عمر دا وے کھین لگے انا جی مزدوری کرو گے کہندے جی بندہ تے مزدوریاں کرن واسطے پیدا ہویا وے کہندے جی مزدوری کراں گا پر میریاں کچھ شرطاں میں سنو میرے بیٹیو پروفائل پکچراں لگا کے نا جی اپنی آئی ڈی بنا کے
لوکاں دا ایمان لٹنے والو، لوکاں دیاں بیٹیاں دیاں عزتاں لٹنے والو، خدا راج ناصر مدنی دے جمعے چ ذکر آخرت دا پیغام لے جاؤ۔ حضرت ابو عامر بصری کہندے نے گورا چٹا نوجوان 16-17 سال دی عمر دا ہے، کہندے جی مزدوری کراں گا پر میریاں کچھ شرطاں نے، کہندے جی مزدوری کراں گا پر میریاں کچھ شرطاں نے، میں مزدوری دینا دی ضرور کراں گا پر نماز دے ٹائم کم نہیں کراں گا۔ بولو نماز دے ٹائم کم، اچھی بولو نماز دے ٹائم کم۔ ہر سانو نماز دے ٹائم چھٹی مل بھی جائے، کوئی موبائل نو لگ پیندا ہے، کوئی ویرا یار نو لگ پیندا ہے، کوئی سگڑ لا کے بہ جاندا ہے، کہندے نماز دے ٹائم کم نہیں کراں گا تے دوجی شرط میری اے آ، سن لو ذرا تے آن دینا، دوجی شرط میری اے آ، کہندے جی کم بھی کراں گا تے درہم دینار بھی ایک ہی لواں گا، کہندے جی سودا منظور، شاماں پہ گئیاں انہیں نوکری دے دیتی، آن کمے لگ پیا، نہ جی ایک کم تے چلے جاندا ہے، شاماں نو آیا کہندے بندے نے کام تیناں بندیاں جنہاں کیتا، انہیں خوش ہو کے کیا مزدور بڑا چنگا ہے، انہوں 3 دینار دینا ہے، انہوں 3 دینار دین لگا، کہندے نہیں جی گل ایک دی کیتی سی، ایک ہی لینا میں، جدو رزق حلال ہوئے اللہ برکتہ پا دیندا وے۔ ساڈے مستری مزدور ویکھ لو جتھے ویندے نے کام شروع کر لن آندے یا اللہ ساڈا جنازہ بھی ایتھوں ہی نکلے۔ گل سچی ہے، نیت ہار جانی ہے، کسے دا کام 5 دنوں دا 4 چ موکے تے پھر تیرے چ برکت پینی ہے، 4 دنوں دا 3 چ موکے تے پھر برکت پینی ہے، جویں اپنے گھر چ گھنٹہ ود لاویں ایویں اگلے دی خیر خی کر۔ میرے نبی فرماندے نے مومن ہوے جڑا اپنے واسطے جو پسند کردا ہے وہی اگلے واسطے پسند کرے، جو اپنی خیر خی پسند کردا ہے اگلی دی بھی یہی پسند کرے۔ اے گل بڑی وڈی کرن لگا، سن لو میرو، سن لو تے آن دینا۔ ابو عامر کہندے نے میں خوش ہو کے 3 دینار دینا چاہے، ساڈیاں نو 2000 بھی دے دو دیہڑی رج دے نہیں، 3 بھی دے دو رج دے نہیں، 500 بھی دو رج دے نہیں، 2000 بھی دو رج دے نہیں۔ کہندے جی ایک دی گل سی ایک ہی لینا ہے، لے کے تر پے، جڑی گل کیتی ہے وہی لینا ہے، لے کے تر پے۔ اگلے دن ابو عامر کہندا ہے جے کم کرایا تے او دے کول کراواں گا، او جدوں نیک ہون، جدوں نیتاں سچیاں ہون تے اللہ رزق پیچھے بھیج دیندا ہے، اور پھر بہنا نہیں پیندا، پھر کسی نو کہنا نہیں پیندا کہ یار مینوں کم نہیں لبدا، تے تو کیوں بے روزگار پھرنا؟ تیری نیت چ پہلو فطور آ 3 لاکھ لے لو تے منڈا بھرتی کرا دو، تو پہلے سور دین دیا ترش والا آندا ہے تیری قسمت چ سور ہے تو سور ہی کھانا، تو اس کے حلال نہیں کھا سکتا۔ فکر کرو لوگوں، میں جنیاں دی گفتگو جمعے چ کرنا ہے، میں چاہنا تیرے دل دی دنیا تے جا کے گل سچ لگے کہ میں کی کر رہا ہیں، اسلام کی کہہ رہا ہے۔ حضرت ابو عامر کہندے میں سوچیا کام کرایا تے دے کول کراونا ہے، لوکاں نو کہن لگا جی او کتھے آ؟ کہندے جی او تے مزدور تانوں نہیں لبنا۔ میرے دوستو گل سمجھاؤن دا مقصد کیسا ایمان والا بندہ ہے۔ ابو عامر کہندے نے میں پوچھیا مینوں مزدور کیوں نہیں لبنا؟ کہندے نے جی 6 دن اپنے مالک دیاں مزدوریاں کردا تے 1 دن اپنے پیٹ واسطے کردا، تیرے میرے کول تے 5 ٹائم نماز واسطے ٹائم نہیں۔ آدھے نے ہائی کورٹ چو پیشی آ جاوے، اللہ جانتا سپریم کورٹ چو پیشی آ جائے، رات ہی گڈی بہ جاوے، رات ہی موبائل بند کر دینے، 11 بیلیاں نو کہنا سویرے مینوں کوئی نہ پوچھے میں تاریخ تے جانا وے۔ اللہ جانتا میں تال تاگے ویکھے ناشتے پلے ہوندے نے، بلکہ جدن تاریخ ہوے 1 دن پہلے ہی روٹی بھول جاندی ہے، پتہ نہیں سویرے کی بن جانا وے۔ وکیل نہیں آیا، جسٹس نہیں آیا، پیادہ نہیں آیا، قاصد نہیں آیا، علمد نہیں آیا، ریڈر نہیں آیا، اجے کوئی رجسٹرار نہیں آیا، وکیل نہیں آیا، منشی نہیں آیا، تفتیشی نہیں آیا، تو عدالت دے بوئے اگے کھڑا ہونا ہے۔ اللہ جاندا جے جسٹس صاحب نہیں آئے تو عدالت دے بوئے اگے کھڑا ہے، اودن تینوں ناشتہ بھی پلیا، سگرٹ بھی پلی، چاہ بھی پلی، موبائل بھی پلیا، روٹی بھی پلی، رشتہ دار بھی پلے، اج پتہ نہیں کی بن جانا ہے۔ ایک ہائی کورٹ دے جج دی پیشی آئے تے تینوں رات دی فکراں لگ جاندیاں نے، سچے مالک دے دربار چ تینوں 5 پیشیاں پیندیاں تو 1 تے بھی نہیں آوندا۔
5 پیشیاں پیندیاں نے پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات نو ویکھ لے کرون پارے سرے تے چا گیا جنا کمایا ہی ویلا ستیاں وے آ گیا ویکھ لے راجے رانے چھڈی جاندے نے جہان نو ویکھ لے کرون پر سر تے چا گیا اٹھ جاگ مسافر ویلا موت نیڑے آ گیا ابو عامر کہندے نے سن لو ذرا دھیان نال پڑھتے رہو نماز یہ قول رسول ہے ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے ایک روز مومنو مجھے مرنا ضرور ہے ایک روز مومنو ہمیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے ایک روز مومنو ہمیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ فعل رسول ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے ایک روز مومنو مجھے مرنا ضرور ہے ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے ایک روز مومنو ہمیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے ابو عمر کہندے میں خوش ہو کے دینار دینے چاہے کہندا جی مینوں لوڑ ہی نہیں کہندے نے میں چھپ کے ویکھدا رہا ہوں اج ویکھاں تے صحیح ایک کام تینا بندیاں جنہ کیویں کردا ہے ابو عمر کہندے نے انہیں نماز پڑھی ہے اپنے کام تے کھلو گیا میں انہیں رات ہی کپڑے رکھے ہوئے نے اپنے کپڑے بدلے مسلے تے کھلوتا ہے سرادی ادھی رات دا ویلا ہو گیا ان نماز پڑھدا ہے انہیں تہجد پڑھی ہے صبح دا ویلا ہو گیا فجر پڑھی ہے ادھے میں آرام جی ران نہیں ویکھے نہیں انہیں کام شروع کر دیتا ہوں انہیں گارا بنایا اپنی کاندے تے کھلار دا پیا ہے تے اٹھا روڑے خود با خود یہ دے کو رڑ کے اوندے پہنے من کان اللہ کان اللہ لاؤ جڑا اللہ دا ہو جے اللہ اس دا ہو جاندا ہے ابو عمر کہندے نے میں بڑا خوش ہویا ہوں میں 3 دینار دینے چاہے کہندے جی مینوں لوڑ نہیں مینوں میں اپنی مالک دیاں فکراں نے اپنے کام تو فارغ ہو کے چلے گیا ہوں کہندے نے ایک دن بصرے دے نخلستان دے اندر ہوں ابو عمر دا غسل ہویا ہوں کہندے نے میں ویکھیا او بندہ آنا دی آخری ہچکو لے رہا ہے آخری سسکیاں لے رہا ہے کہندے نے السلام علیکم کہندے وعلیکم السلام ابو عمر خدا تیرا بڑا کرے تو آ گیا ہے زندگی دے صاحب پتہ نہیں ہے نے کہ نہیں کہندے نے ابو عمر میں اس نوجوان نو ویکھیا موت و حیات دی کشمکش دے اندر ہے انہیں جیب چو قرآن کڈیا ایک مندری کڈی اور سنو میرے بیٹے ہو میرے بھائیو تیرے میری جیب چو موبائل نکلے پتہ نہیں کنیاں لوکاں دیاں بیٹیاں دیاں حصہ دے نمبر نکل دے نے جیب چو قرآن نکلیا ایک مندری نکلی حضرت ابو عمر کہندے نے میں ویکھیا کہندے نے ابو عمر میریاں 3 نصیحتاں نے ایک آ مندری تے قرآن جدوں میں مر جاواں خلیفہ ہارون رشید نو پہنچا دیویں تے دوجی میری نصیحت اے آؤ جدوں میں مر جاواں مینوں غسل اپنے ہتھاں نہ دیویں تے تیجی میری نصیحت اے آؤ جدوں میں مر جاواں مینوں آ پرانے کفن دے اندر ہی کفن دے نہیں اے میریاں پرانیاں چدراں چ کفن دے نہیں ابو عمر کہتے نے ایڈا تو میرا ایماندار مزدور یار میں تینوں نواں کفن بھی نہیں دے سکدا ابو عمر کہتے نے اس نوجوان نے کیا ابو عمر کفن لگاوے تے تاں کیے اور سنو قبراں سجانے والو قبراں تے ٹیلاں لگانے والو ابو عمر کہتے نے او میرے سونیا ویرا کہتے نے کفن نواں ہوے تے تاں کیے کفن پرانا ہوے تے تاں کیے گل تے عملاں نال مکنی ہے ابو عمر کہندے نے اجے انی گل کردا پیا وے ایدی روح پرواز کر جاندی ہے اینو موت آ جاندی ہے میں دفن کر کے ویکھیا قصر رشید دے اندر ہارون رشید آ رہا وے ہارون رشید آ
رہا ہے. میں کہا امیر المومنین امیر المومنین امیر المومنین. ہارون رشید کہندا اینو بلا کے لے کے آؤ. جدوں لے کے گئے میں کہا بادشاہاں کول ٹائم نہیں ہوندے. اپنی جیب چوں قرآن کڈیا تے مندری کڈی. آندے نے جی تہاڈی امانت ہے. کہندے تینوں کتھوں ملی ہے؟ کہندے جی ایک گورا چٹا نوجوان 16-17 سال دی عمر دا وے اور جناب اعلی میرے کول نوکریاں کردا سی. انہیں مرن لگیا ایک نصیحت کیتی سی جدوں میں مر جاواں ہے مندری تے قرآن خلیفہ ہارون رشید نو پہنچا دیوی. آج نہ ہتھاں نہ غسل آپ دتا ہے تے وہ اللہ نو پیارا ہو گیا وے. آندے نے پیڑے کفن دے اندر ہی پرانی چادراں چ کفن دتا ہے. خلیفہ ہارون رشید نے مندری قرآن ویکھیا تخت اتریا تے گش کھا کے زمین تے گر پیا. میرا لوکاں نے پانی دے چھٹے مارے دندل پنی. لوکاں پوچھا امیر المومنین اس واقعہ چ تانوں کیوں اتنا درد پہنچیا ہے؟ کہتے نے ابو عمر ایدا مطلب ہے پورا ہاتھ کر آدھے ہاتھ چومن لگ پیا. آدھے لیلا ہاتھاں نال غسل دتا ہی ہاتھ چومن لگ پیا. وقت دا بادشاہ ہے وقت دا امیر المومنین. آدھے ابو عمر ذرا ہاتھ اڑا کر ہاتھ چومن لگ پیا. اور سنو میرے پترو تسی باولانہ پیار نہیں کردے. بڈھے بابے دے کدی پیر نہیں دھوتے. بڈھے باول دے کدی ہاتھ نہیں دھوتے. بڈھے بابے نو کدی منجی تے بٹھا کے وضو نہیں کرایا. بڈھے بابے دے کدی شوق نال پیر نہیں دھوتے. کدی بابے دے ہتھاں تو میل نہیں لائی. کدی بابے دی گردن تو میل نہیں لائی. کدی بابے دے لک تو میل نہیں لائی. ابو عمر کہندے نے میرے ہاتھ چوم لے. خلیفہ ہارون رشید نے وقت دا بادشاہ وے. کہندے نے انہاں ہتھاں نال غسل دتا ہی؟ کہندے ہاں. کہندے جی انہاں رو کیوں رہ جے؟ کہندے دا مطلب ہے میرا بیٹا اللہ نو پیارا ہو گیا. پتر بادشاہ دا فکر آخرت دی ہے. کہندے نے انہوں تے دنیا چنگی نہیں لگدی سی. ہر ویلے اپنے مالک دی فکر چ لگا رہندا ہے. اج کنے نوجوان بیٹھے نے میرے پتروں میرے دوستوں میرے بزرگوں آؤ ذرا عزیزاں من اج اپنے گریبان چ جانکیے. کنے نوجواناں نو دی فکر ہے. شاب النشان فی عبادت اللہ. جڑا نوجوان جوانی چ عبادت کردا ہے اللہ دے عرش دے سایہ تھلے ہوئے گا. اج کنے نوجوان بیٹھے نے جنہاں نو ویرا اپنے مستقبل دی فکر ہے. میرا فیوچر بن جاوے میری لائف بن جاوے. ویرا تینوں اس گندے فیوچر دی فکر ہے جڑا 70 سال اوکھی بھی لنگ جانی سوکھی بھی لنگ جانی ہے. دنیا تے گزر ہی جانی ہے. چنگی بھی گزر جانی مندی بھی گزر جانی ہے. او تینوں اس فیوچر دا فکر ہی کوئی نہیں جڑی قبر چ ان گنت سال سونا ہے. ایتھے مکان کرائے لے آوے اودیاں پہلی نو فکراں لگ جاندیاں نے. اے مسجد دے نال کوارٹر نے میرے ویرا تین اگلیاں نو فکراں لگ جاندیاں. مسجد والیاں نو کرایہ دینا ہے فلانے نو کرایہ دینا ہے فلانے نو کرایہ دینا وے. ویرا تین نو فکر لگ جاندی ہے. آ گیس دا بل بجلی دا بل ہے. سکول والیاں دی فکر لگ جاندی ہے. بچیاں دی فیس کڈنی نہیں تے انہاں نہ کڈ دینا ہے. میں سوال کرن لگا لاہوریاں جتھے 30 دن رہنا ہووے او دے کرایہ دیاں فکراں پہلی نو لگ جاندیاں. جیڑی قبر چ ہزاراں سال سونا ہے اس قبر دی تینوں مینوں فکر ہی کوئی نہیں گی. آج دیکھ لو سناٹا چھایا خوف خدا برسدا پیا. میں جمعے چ عجیب منظر ویکھدا پیا میں بندیاں دے دلاں دے تے میں ویکھدا خوف خدا برسدا پیا میں. عرض کرنا چاہ رہا گل سمجھانا چاہ رہا اج تینوں سوچن تے مجبور کر جاواں گا. کنا کو تیرے اندر فکر ہونا چاہیے وے کنا کو تینوں ڈر ہونا چاہیے. اللہ دے نبی فرماندے نے موت آنی آنی ہے. ادھر بندے نوں موت آنی ہے موت آنی آنی ہے اج نہیں تے کل. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عرض کرتا تاریخ دے اندر سن لو تے آن دے نال حدیثاں تے بڑیاں نے نبی پاک دے فرمان تے بڑے نے سن لو تے آن نال. عرض کرنا چاہ رہا میں آدرا سن لا نہیں میری بہنے تم ہی سن لاؤ میرے ویرا تم ہی تے آنا سن لاؤ. گل بڑی ایمان والی کرنا چاہنا ہے. تینوں مینوں تے آخرت دی فکر نہیں رہے گی تائیں تیرا پیریاں لانا ہے تائیں تے اپنے مالک دیاں نافرمانیاں کرنا ہے. عرض کردا پیا میں سن لو ذرا تے آنا گل سمجھانا چاہنا ہے. عرض کردا موت آنی آنی ہے ایک دن آنی آنا ہے. تینوں مینوں موت دا جام پینا پینا ہے. پھر اپنے نے پینا بگانے نے پینا ہے. موت تے آنی آنی ہے. موت کہے میں آنا ہی آنا میں تو پائی کسے رہائی نہ
میرے نبی فرماندے نے سن لو ذرا دھیان دے نال جدوں بندے دی قبر دے تے اینو لے کے جاندے نے ایدا جنازہ پڑھیا جاندا سن لو دھیان دے نال اللہ دے نبی فرماندے نے اگر جے جنازے پڑھن والے سارے دوست کی نے پڑھاؤن والا بھی دوست کی ہے جدا جنازہ پڑھیا جا رہا ہو جنتی بندہ ہے اللہ پاک جدے ایمان چ شرک دی غلاظت نہیں ہوئے گی جنہیں کدی اللہ نہ شرک نہیں کیتا ہے گا اللہ پاک اس نیک میت دی وجہ تو سارے جنازہ پڑھن والےاں نو جنتی بنا دین گے جنازے نال جایا کر کندھا دیا کر عرض کرنا چاہ رہا میں میت دے نال جایا کر جنازے نال کندھا دیا کر جنازے نال جانا بہت بڑا ثواب ہے جنازے نال جایا کر تینوں اپنی موت یاد آ جائے گی تینوں اپنی قبر یاد آ جائے گی عرض کرنا چاہ رہے ہیں عزیزاں من میرے نبی نہ پیار کرن والے ہو اللہ دے نبی فرماندے نے عرض کردا پیا بھی نہ جدوں اے دے بندے بیلی پرا اللہ جاندا کہ پرا پیا ہوندا ہے اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا اج کنے بیٹھے نے کدی فکر کیتا ہے کیوں بھی اپنے رب نو سامنے رکھ کے بندے ہاتھ کھڑے کرو جدے تے میری آنکھ آ گئی میں دے کول سن بھی لینا ہے کوئی بندہ جمعے چت کھڑا کرے کہ مینوں جنازہ آوندا ہے 1 2 3 4 5 میں سن لینیاں دعاواں جدے تے میری کوئی نظر ٹک گئی 5 6 7 کتنا جمعہ افسوس ہے افسوس تسی میت نہ دھوکھا نہیں کر دے اپنے نال دھوکھا کر دے جے اللہم اغفر لحینا اللہ ساڈے زندیاں نوں بھی معاف کر دے پہلے بندہ اپنے لیے مانگدا تے پھر میت لیے مانگدا ہے پر لوگو اج ذرا سوچ جمعے دے اندر ہاتھ کھڑے نہیں ہوئے فکر کر کدی جنازہ یاد کر لیا کر کسے مولوی کول بیٹھیا کر او تیرے کول ایم اے بی اے پڑھن دا ٹائم ہے اللہ جاندا کیڑے کماں لی سی اے لی چارٹرڈ بینکاں دیاں نوکریاں لی تیرے کول اینا ٹائم سر دے وال گنجے ہو جاندے ایم بی بی ایس بندیاں ڈاکٹر بندیاں گنجا ہو جانا ہے ویرا 60 سال تو بعد تیرے محکمے نے ایڈی بے دردی ورتی تو کڈا سونا جوان 60 سال تو بعد تیرے محکمے نے کہا اے محکمے دے کم دا نہیں اینو کٹ دو انہیں نہیں ویکھیا نے محکمے لی بڑا کم کیتا ہے انہاں کہہ نو ریٹائر کر دو محکمے دے کم دا نہیں اللہ جاندا ہے گھر والیاں کیا ہے کسے بھی کم دا نہیں آئی تیری وفا جنہاں نے توں کرنا آ تیرے کم نے جنہیں 60 سال تو بعد تینوں کیا ہے کسے بھی کم دا نہیں تو وہ کم چھوئے نے جنہیں بندے ہاتھ کھڑے کیتے نے انہاں چ وچ ادھا گزرا یہی ہوندا ہے سن لو 60 سال دی عمر تے او مالک تیرے تے کڈا مہربان ہے او آندا بڈھے واری آیا تو ہجے بھی میرے کم دا ہے اے ہی مالک دا تیرے نال پیار آندا بڈھے واری آیا جدوں کسے محکمے نے تینوں نہیں چلیا آ میرے دربار دے اندر میں ہن بھی تینوں قبول کرنے تیار ہاں ہن کئی بابے مرن تک مسیتے نہیں وڑدے مرن تک تاش کھیڑتے نے مرن تک انہاں بابیاں نوں پتہ نہیں کی ہو گیا مرن تک تاش کھیڑ دے مرن تک گلیاں 12 ٹہنی بہ کے کھیڑ دے حکے پیندے سگٹاں پیندے اے سن لو اتنی بڑی بات ہے عرض کرنا چاہ رہا میں میرے نبی فرماندے نے جو جنازہ پڑھ کے بندے نپن لگ دے نے اگر جنازہ پڑھ کے واپس آئیے مجبوری ہوئے ایک احد پہاڑ جنہ ثواب ملتا ہے تے جے قبر چ نپ کے آئیے تے 2 احد پہاڑ جنہ ثواب عرض کردا پیا میں قبرستان چ جدوں بندے نیک نیک نمازی بندے میت نو قبر چ لاون اللہ دے نبی فرماندے نے منھا خلقناکم وفیھا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری مٹی جو بنیا سا مٹی چ جو بابا فرید لکھ دینے آندے نے اٹھ جاگ فریدا ستیا تیری داڑھی آیا بور تیرا آگا نیڑے آ گیا تیرا پیچھا رہ گیا دور آندے ویخ فریدا مٹی کھلی مٹی یتے مٹی ڈلی مٹی روے مٹی ہسے انت مٹی دا مٹی ہوئے جانا ہی جانا ہے عرض کردہ پیاں دی دانے من اس مٹی نال مٹی ہونا ہی ہونا ہے ایک دن آنا ہی آنا ہے
تیرے میرے بوس کی کرنڈی اے سب اتار لے جان گے کینچی نال اگلیاں کتیرے نال کٹ دینے نے تیرے میرے پیراں دے گوٹھے انج بننے ہون گے اے دن آنا ہی آنا ہے اج تیرے کول میں کار تے جمعہ پڑھانا نہیں ایک دن تینوں بھی گڈی لے کے آنا ہی پینا ہے چل یار مدنی صاحب دا منہ ویکھ آئیے چل یار جنازہ پڑھائیے اے دن آنا آنا ہے مینوں تے ایک دن بھی فکر نہیں اللہ جدوں بلائے میں تیار ہاں ہن بلائے میں تیار ہاں دنیا دی ہر رنگ دی محفل ویکھ لی دنیا دے سارے رنگ رنگلاں ویکھ لیاں ساریاں فضیلتاں ویکھ لیاں سارے نعمتاں ویکھ لیاں او جدوں بلائے میں تیار ہاں ہر بندے دا اے ذہن ہونا چاہیے او جدوں بلاوے میں تیار ہاں میرے مالک اسی تیار ہاں تیرے حکم دے پابند ہاں جدوں بلاوے وعد مارے اسی تیار ہاں ویرو دن آنا ہی آنا ہے اج نہیں تے کل کل نہیں تے پرسوں یہ دن آنا ہی آنا ہے تیرے میرے پیراں نے بوٹھے بننے ہون گے انج کر کے اگلے منہ نوں رسی پائی ہوئے گی میرے ویرا تیرے میرے پیاریاں نے ویکھنا ہے اڈ گیا طوطا جیڑا بولیاں سی پاوندا رہ گیا پنجرا خالی ڈر پہ آوندا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا ٹوٹ گئے رشتے دور تائیں پھر ہو کے مجبور آخر پٹے تے پایا ہے اتار دے کپڑے دے آپ سنایا ہے کسے دے دل ذرا ترسن آیا ہے پڑھن پوشاک تھاؤں تھائی پھر دے کے گسل گل وچ کفنی چپائیا لے بابا تیری ایوئی کمائیا اللہ دے نبی فرماندے نے جدو بندے نو دفن کر کے ترن لگ دے نے ایدے پنگی سنگی مٹی پا رہے ہوندے سنو جدو مٹی دے مک پھر پھر کے پائی ہوندے نے سنو ذرا دھیان نال اللہ جاندا میں حدیث پڑھی ہے اکھاں دے آنسو نہیں روک دے سی جس دن میں حدیث پڑھی ہے اللہ دے نبی فرماندے نے جدو مردے نو نپ کے ترن لگ دے نے اللہ پاک مردے نو کان دے دیندا ہے ایدے کناں دی آواز ایدے کناں چ سن لگ پیندا میں مردے نو اللہ ایک لمحے واسطے کان دے دیندا میں کوٹلی پیر عبد الرحمان دے دے بیلی سکنیر دے دے بیلی غازی آباد دے بٹ چوک دے دے بیلی حافظ آباد دے لاہور دے فیصل آباد دے رشتے دار ایدے کول کھڑے ہوندے نے جدو مٹی پا کے پیچھا مڑن لگ دے نے ایدی قبر تے پانی ترون کے پیچھا مڑن لگ دے نے اللہ جاندا کلیجے نو روگ پی گیا پتے پانی ہوندے کلیجے پھاڑیاں اللہ دے نبی فرماندے نے قبر دے اندر دا منظر انج دا ہوندا ہے مردے نو کان مل جاندے نے ایدے بیلی ترن لگ دے نے اودے پیراں دی آواز ایدے کناں چ پیندی ہے اللہ پاک فرماندے نے او ویکھ لا جنہاں دی خاطر مینوں چھڈیا سی اج تینوں کلیاں چھڈ کے جا رہے جنہاں دی خاطر مینوں چھڈیا سی اج تینوں کلیاں چھڈ کے جا رہے نہیں خساں سنیا پیا دے اج میرے ہاتھ جڑے نے لاہوریوں اللہ نو نہ چھڈیا جے نہ برادری دی خاطر اس عورت دی خاطر اس دنیا دی خاطر اس مال دی خاطر اس زمین دی خاطر اونوں نہ چھڈیا جے عرض کردا پیا میں خساں سنیا پیا دے دیس اندر اونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک کوٹھڑی ملنی رہنوے جدیاں پوئے تے نہ کوئی باریاں نے جڑے کہندے سی مران گے نال تیرے آجی انہاں بھی بازیاں ہاریاں نے دن راتی جو ترس دے دیدنو سی آجی انہاں بھی باریاں ماریاں نے خدوں فضا چے آکے خزاں نے رت بدلی پنچھی اڑ کے مار اڈاریاں نے ناصر مدنی جھوٹائی جگ سارا لاہوریا جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے بولو سچیاں اللہ رسول دیاں یاریاں نے سارا یاراں دی جاگی جھوٹا جے عرض کردا یاری رب رسول نہ لا لاؤ دنیا دے تے گل مکن والی ہے میلہ بھی مکن والا تیری میری کہانی مکن والی ہے عرض کردا پیا عزیزاں نے من اللہ دے نبی فرماندے نے بیلی مڑن لگ دے نے سن لو آپ فرماندے نے میرا اپنے بھرا دی قبر تے نہیں دیر کھڑونا ہونا چاہیے جنی دیر چ کونڈ ذبح کر کے بوٹیاں کر کے وان دیتا جائے قبرہ تے جا کے کالی نہ پایا کرو چھتی کرو مولوی جی دعاؤ اللہ جا
آندا میں بڑے بڑے گوڑے سجن ویکھے نے جڑے آندے مولوی چھیتی کرو دعا منگو تے چلیے آ تیریاں یاریاں جڑے تیری قبر تے اتنی دیر بھی کھلونا پسند نہیں کردے عرض کرنا چاہ رہے آپ فرماندے نے فرشتے آ جاندے نے دی قبر دے اندر ایک زوردار دھماکہ ہوندا ہے سن لو تے آندے نہیں اللہ دے نبی فرماندے نے مردے دے اندر روح پہ جاندی ہے فرشتے کہندے نے قم باذن اللہ اللہ دے حکم نہ کڑا جاؤ اے دے کفن دے بند کھل جاندے نے اے دے کفن دے وچوں اے دا منہ باہر آ جاندا ہے اے دے ہاتھ باہر آ جاندے نے اللہ دے نبی فرماندے نے اینو فرشتے کھڑا کر لیندے نے جڑی قبر چ بہن واسطے بھی مشکل جگہ ہے اینو کھڑا کر لیندے نے ہن عالم برزخ چ چلے گیا وے اے برزخ دا معاملہ وے ہر بندے دی جتھے بھی موت ہوے جتھے بھی کسی نے نپیا ہوے نہ نپیا ہوے او دی قبر ہونی ہونی ہے کیونکہ برزخ والا معاملہ ہے پردے والا معاملہ ہے اللہ دے نبی فرماندے نے کہندے من ربو کا تیرا رب کون ہے اے کہے گا ہا لا ادری مینوں کوئی پتہ نہیں میرا رب کون ہے میرا رب ٹی وی ہے میرا رب عورت ہے میرا رب مکان ہے میرا رب فیکٹری ہے میرا رب دکان ہے جدیاں من کے زندگی بسر کی تھی میرا رب برادری ہے ہا لا ادری مینوں کوئی پتہ نہیں میرا رب کون ہے فرشتے کہن گے ماں دینوں کا تیرا دین کی ہے اے کہے گا ہا لا ادری مینوں کوئی پتہ نہیں میرا دین کی ہے میرا دین دولت میرا دین برادری میرا دین رسم و رواج میرا دین دنیا دا مال میرا دین شیطان دی چال میرا دین دنیا دا مال میرا دین دنیا دیاں رنگ رلیاں کہندے نے من نبی کا تیرا نبی کون ہے کہندے نے ہا لا ادری مینوں کوئی پتہ نہیں میرا نبی کون ہے اللہ دے نبی فرماندے نے اے دی قبر دے اندر فرشتے ایڈی وڈی گرج مارن گے اگر وہ گرج پہاڑ نوں وج جے پہاڑ ریزہ ریزہ ہو جائے دی قبر دے اندروں دوزخ دی طرف ایک موری کھول دیتی جائے گی اللہ دے نبی فرماندے نے سجیوں بھی اگ کھبیوں بھی اگ لیندیوں بھی اگ چڑھدیوں بھی اگ اللہ کہن گے اجے بھی میرا غصہ ٹھنڈا نہیں ہویا اے دے تھلے اگ دا کلین وچھا دیتا جائے جدوں اگ دے کولیاں دے کلین وچھا دتے جان گے اللہ کہن گے میرا غصہ اجے بھی ٹھنڈا نہیں ہویا اے دی چھاتی تے کولیاں دی گیٹھی بھر کے رکھ دیتی جائے استغفر اللہ معاذ اللہ عرض کردا پیا میرا قبر دے عذاب دے معاملے بڑے اوکھے نے آپ فرماندے نے اے ہن کدی اچھا بھی سنیارے کول جایا جے جیڑے چراغ چلا کے سونا پگلاوندا ہے او چراغ دا رنگ ویکھیا جے کنا اگ ورگا کدی پٹھے تے جایا جے یا تیرے رنگ روڈ دے تے پٹھے نہ دی سریا بندا ہے اس پٹھی کول کھلووی او کنی زبردست اگے کہ جڑی لویا بھی پگلا دیندی ہے میرے نبی فرماندے نے اللہ پاک نے تقریباً سن لو تے آندے کموں پیشے کنے مرتبہ اس آگ نالوں ٹھنڈی کر کے دنیا چ بھیجیے دوزخ دی آگ دا تے عالم ہی نہیں میرے نبی کہندے دوزخ چ کیسی بھی وادی ہے جدے تو جہنم بھی پناہ منگ دیے جدے تو دوزخ دی آگ بھی پناہ منگ دیے ایڈی خوفناک جہنم ایویں تری نبی پاک روز 7 مرتبہ کہندے سی اللہم اجرنی من النار اللہم اجرنا من النار اج کنے بندے بیٹھے نے جڑے دوزخ تو پناہ مانگ دے اگ تو پناہ مانگ دے نے اللہ سانو دوزخ دی اگ تو بری کر دے عرض کردا پیاں عزیزاں نے من اج فیصلہ تیرے اگ دے اندر ہے میرے نبی فرماندے نے جڑا بندہ نیک ہوئے گا مان دی فرشتے کہن گے من ربو کا تیرا رب کون ہے ادھر بندہ بعد آؤ اے دی قبر دے وچ دوزخ دی طرف موری کھول دیتی جاندی ایتھے دیکھے ہی نا سردی چ بندہ ہیٹر اگے بوے تے اللہ جاندا 5 منٹ ہیٹر اگے نہیں بہ سکدا بندہ کپڑے پراں کردا پیر پراں کر لیندا سیک ہی نہ ہوندا ہے حالانکہ کنی سردی ہے پو دیاں راتاں ہون تے بندے پراں کر لیندے پر جدی قبر بانی اگ جانی ہے آپ فرماندے نے قبر نو اللہ پاک کہن گے سجے پاسے ادھر ہو جاؤ ایتھے بندہ گلیل لے کے نا ایک ٹینڈا ایتھوں شروع کرے ربڑ تیرے موڈے
موڈے تک آ جائے گی. ہن ٹینڈا بندہ مارے کنی دور جا کے گردا ہے, رستے چ کسے نوں واجے تے اکھ نکل جاندی ہے, اودی اینی سپیڈ ہوندی ہے. اے تے تیرے میرے بازو دی سپیڈ ہے کہ ایتھوں بندہ گلیڑ کھچے, ایتھوں کھچے موڈے تک تے کنی سپیڈ. ہویا تیرا بولر ویکھیا ہی نا, کوئی کلا بھی پیچھے نہیں جاندا تے سپیڈ کنی بال دی, فاسٹ بولر دی کنی سپیڈ ہوندی ہے کہ گیند بیسٹ مین نوں واجے مار بھی سکدا وے اینی سپیڈ. پر میں اللہ دی طاقت دا تے اندازہ نہیں نا تینوں دس سکدا. اللہ پاک اپنی طاقت دے غصے نال کہندے نے قبر دی دیوار پیچھے ہٹ جاؤ اور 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 ہٹ جاؤ. اینے جلال چلا کہن گے قبر پیچھے ہٹ دی جائے گی, ہٹ دی جائے گی جتھے اللہ دے غصے دی انتہا ہوے. اللہ کہن گے نہیں قبرے ہن جا کے اس مردے دیاں پسلیاں چکنا چور کر دے. میں اس گل تے برداشت نہیں کر سکتا بیان کرا کہ تیری میری گیند ایک کلے تو فاسٹ بولر کرائے تے سپیڈ دا عالم بیسٹ مین ڈر جاندے, پر میرے مالک دے غصے دی انتہا دا تے میں اندازہ ہی نہیں کر سکدا. اللہ دے نبی فرماندے نے او قبر آن کے بندے نوں وجے گی. میرا نبی پاک نے فرمایا پسلی دی درد نہ بندہ مر جائے شہادت دا درجہ مل جاندا ہے, ایڈی نامراد درد. آپ فرماندے نے قبر سجے پاسے آ کے وجے گی, سجے پاسے دیاں پسلیاں کھبے پاسے وڑ جان گی. خبر مروڑے جیویں کولو مروڑ دا, گنے دیاں ہڈیاں جیویں ویننا تروڑ دا, سب کچھ پن دے کچھ بھی نہ چھوڑ دا, جے نہ بچاوے اللہ سائیں. قبر نو ڈیکا روز رہتیاں نے تیریاں, موت تیرے گھر روز مار دیے پھیریاں. کلا ایتھے آیا تے کلا ایتھوں جائی, مان کانو کر دائیں حسن جوانی دا, بندے آئے زندگی تیری بلبلا پانی دا. قبرستان جایا کر دل نو سمجھایا کر, پالو پال ویکھ کے اے مٹی دیاں ٹیریاں, لوریا اے ساوانی تیریاں. عرض کردہ گل بڑی درد والی پھس گئی جان. میاں محمد بخش کتھے یاد آ گئے, کہندے پھس گئی جان شکنجے اندر جیوں ویلن وچ گنا, رو آکھے ہن رہ محمد تے پھر میں تینوں منا. جدو کھبے پاسے آندی ہے ایدیاں پسلیاں کھبیاں سجے پاسے چلیاں جاندی ہے. اللہ دے نبی فرماندے نے ایک تھوڑا لے کے آندا ہے وہ سر تے ماردا ہے, تھوڑا دور جا کے ڈگدا ہے ایدا سر چکنا چور ہو جاندا ہے. آپ فرماندے نے وہ تھوڑا لین جاندا ہے آندیاں تک ایدا سر پیر ٹھیک ہو جاندا ہے. وہ قبر دا منظر انجدا ہے, ایتھے درد ہوے بندہ مر جائے گل مک جانی ہے. ڈاکٹر آندا ہے دکھ مک گئے نے. کئی را بندہ مرن لگیا ویکھیا نا صحیح ہو جانا, لوکی آندے یار چنگا بھلا ہو گیا سی, اینو اچانک ہی موت آ گئی ہے, پرسوں ٹھیک ہو گیا, سارے دکھ چھڑ کے بیماریاں. آپ فرماندے نے جڑے قبر چ دکھ ملنے نے ویرا تینوں پتہ ہی نہیں او مکن والے ہی نہیں. سن لو دھیان نال, میرے نبی فرماندے نے ایڈی دردناک قبر جگہ دا نا ہے, ایڈی خوفناک, ایڈی خوفناک. حضرت عثمان روئی جا رہے, کہندے نے عثمان جدوں قبر دا تذکرہ آندا تسی اینا روندے جے داڑھی ہنجوانا پہ جاندی. کہندے نے لوگوں میرے نبی نے فرمایا جڑا قبر دی منزل پار کر گیا ساریاں منزلاں پار کر جو. قبر دے نام تے عثمان تد روندا ہے, اوتھے نہ دی معاملے کلیاں نال پیش ہونے نے, قیامت نوں وی لکھاں کروڑاں دنیا نال نہ دی جدوں بیمار بندے نال ہوندے. آخری بات تے میرا سلام اجازت چاہواں گا. حضرت عثمان کہندے لوگوں میں قبر دے نام تے تد رونا ہے, اوتھے
میرے مالک نے جواب منگنے عثمان کلے نے دینے مینوں قبر دے ڈر دی وجہ تو رون ہوندا ہے میرا کون رو رہا وے سن لو دھیان نال ماں ذرا عثمان ماں میرا بعد اليوم عثمان پھر جنہ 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 جنہوں نبی پاک نے جنگ تبوک دے موقع تے 9 دفعہ بیک وقت جنت دی بشارت دیتی تینہ جیباں چ 3 جنت دے ٹکٹ 9 دفعہ میرے نبی نے فرمایا عثمان ماں ذرا عثمان ماں میرا بعد اليوم آج تو بعد کوئی نیکی نہ کرے میرا عثمان پھر بھی جنتی ہے کیڑا جنتی ہے جنہوں نبی پاک 9 جنت دے ٹکٹ اکو ٹائم چ دے رہے نے پر قبر دے اندر جان دا اینا ڈر کہندے نے عثمان دی داڑھی ہنجواں نہ پج جاندی سی آپ فرماندے نے ایڈی خوفناک جگہ جے میں تانوں دس دواں اینی مار پیندی ہے جے تسی ویکھ لو تے مردے دفن ہی کرنے چھڑ دیو اللہ تسی اپنے پیاراں دفن ہی نہ کرو آپ فرماندے نے یہ قبر دے اندر 99 سپ مسلط کر دیتے جاندے نے ایک کٹ 100 سپ اللہ میری توبہ اللہ جاندا ایتھے کسے بندے نو کہیے یار تیرے بسترے چ ارمال دے نظر نہیں کوئی بندہ کسی نو کہے یار تیرے بسترے چ ڈم وڑے آئی نہ جی تیرے بسترے چ پون وڑے آئی بندے بستر جھاڑن گے حالاں ڈم لڑیا بندہ مردا تے نہیں تھوڑی سوچ پیندی تھوڑی درد ہوندی ہر لوکی بستر جھاڑ دینے یار کتے پون لاڑی نہ جاوے میں سوال کرنا چاہنے اوے پون لڑے تھوڑی درد ہوندی تھوڑی سوچ پیندی پر ویرا جے بسترے چ پون وڑ جائے تینوں اینے فکر نہیں جے قبر چ 100 سپ آ گیا 10 معاملہ کی بنے گا آپ فرماندے نے انہاں چ 70 سپ ایسے نے جنہاں دیاں 70 سریاں نے اگر ایک ڈنگ مارن گے 40 سال تک او دے زہر دا اثر نہیں ختم ہوئے گا آپ فرماندے نے وہ ایڈے دردناک سپ نے اللہ جاندا ایتھے تھوڑی جی درد ہوئے بندے آندے 5000 لے لا یار میرا درد دا ٹیکا لا میری درد رکنی چاہیے اللہ معاف کرے اے میرا بھائی شعیب زبیر انہاں دے والد صاحب نوں راتی درد ہوئی رات ہی اسپتال لے آنا پیا ایڈی نام رات درد دے بندہ آندا جی جنہیں مرضی پیسے لے لو میری درد مکنی چاہیے اللہ دے نبی فرماندے نے یہ سپ ایک ڈنگ مارن گے 60 سال تک وہ دے زہر دا اثر ہی نہیں جائے گا یہ 2 نیلیاں اکھاں والے سپ چھاتی دے بہ کے اکھاں نوں مارن گے پیچھے ہٹ جان گے اللہ فرمان گے پیچھے کیوں ہٹے جے اللہ نے تھوڑی جی دیر تے تیری نافرمانی کیتی ہن 60 سال تک یہ اکھ دا درد رہے گا اکھ چ ککھ پے جے ویکھیا جے نا کنی درد ہوندی ہے کنے دن رڑک رہندی ہے آپ فرماندے نے نیلیاں اکھاں والے سپ ڈنگ مار دے رہن گے اللہ کہن گے قیامت تک اینو ڈنگ مار دے ہی رہنا ہے قیامت تک اکھاں نوں ڈنگ وجنے نے جڑے ویلنٹائن ڈے مناؤندے نے منڈے انہاں دی اکھاں 'چ 60 سال تک ایک ڈنگ دا اثر رہنا ہے تے پتہ نہیں کنے سال قبر 'چ سونا ہے سپاں نے ڈنگ مار دے رہنا ہے تیری مرضی ہے ویلنٹائن ڈے مناؤ تیری مرضی ہے لوکاں دیاں بیٹیاں نوں دوست بناؤ تیری مرضی ہے لوکاں دیاں بیٹیاں نوں ویکھ کے گپ شپاں لاؤ تیری مرضی ہے چاکلیٹ دے تیری مرضی ہے گلاب دے پھل دے میں تینوں ڈکدا نہیں پر میں تینوں انجام دسدا پیا میں کہ نا جی قبر 'چ معاملے کی بننے نے اللہ دے نبی ایتھے میریاں بھیناں سن لن کمرے چ میں ویکھیا جے پلاسٹک دی چھپکلی رکھ دو یا سپ رکھ دو نا پلاسٹک دا بیبیاں ڈر جاندیاں نے نی بھینے بے پردہ پھرن والیے کیبل ویکھن والیے جے قبر چ 99 سپ آ گئے تے تیرا معاملہ کی بنے گا کہنے کار نکے جی پلاسٹک تو بیٹا دھیان کرو گل سننے والی ہے عرض کرنا چاہ رہے انا للہ و انا الیہ راجعون میں دوستا قبر دا منظر بیان کر رہے ہیں قبر دی پہلی رات دے اندر میرے میرا معاملے کی بن جانے نے اللہ دے نبی فرماندے نے دی قبر چ جہنم دی موری کھل جائے گی بچھو آ جان گے اے دے ماس کیڑیاں نے کھانے نے عرض کردا پیا کہندی قبر غاپ لاوے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گوامی موت شیر تے کھڑی ایک دن ہونی ہے اخیر بن کے جاویں گا فقیر چھڑ کے کوٹلی دی جگیر
جدوں باں موت نے پھڑی آپ فرماندے نے نیک بندے دی قبر تے نم کنو متل عروس فرمایا انج سو جاؤ جویں پہلے دن دی بوٹی سوندی ہے من ربو کا کہے گا ربی اللہ میرا رب اللہ ہے جدیاں من کے میں زندگی گزار کے آیا ہے کہن گے ماں دینوں کا تیرا دین کی نیک بندہ کہے گا دینی علیہ السلام میرا دین دین اسلام ہے پھر کہن گے من نبیوں کا تیرا نبی کون ہے ایک کہے گا نبی محمد صلی اللہ علیہ وسلم میرا نبی محمد ہے نا جی سن لو تیان اللہ کہن گے انہوں صلاح دو یہ دی جنت والوں کھڑکی کھول دے وہ یہ دی قبر جنت دا باغ بن جائے گی جنتی کلین جنتی وشونے لگ جان گے اللہ دے نبی فرماندے بندے ہزاراں سال ستے رہن گے قبراں چوں اٹھن گے کئیاں بندیاں دیاں قبراں پھٹن گیاں سواریاں کھڑیاں ہون گیاں کسے دا دمبا کسے دا اونٹ کسے دی گاں کسے دا بچہ وہ جڑیاں قربانیاں کیتیاں ہون گیاں سواریاں کھڑیاں ہون گیاں اللہ دے نبی فرماندے نے کئی بندے سراں دے بال تر کے جان گے پیر اتے نو ہون گے سر تھلے نو ہون گے صحابہ کہندے نے سونیا پھر آپ فرماندے نے اکھاں انیاں ہون گیاں میرے نبی فرماندے نے وہ نکلن گے انہاں دی اکھاں انیاں ہو جان گیاں وہ نکلن گے پیراں دے بال نہیں سر دے بال ترن گے آپ فرماندے نے اے میرے صحابہ جدو قبر پھٹے گی اے بندہ کہے گا حشر دے میدان چ پہلا پیر رکھے گا آئے گا ہائے افسوس ہائے افسوس ہائے افسوس مینوں میری مٹھی نیند چ کنے بیدار کر لیا ہے صحابہ کہندے سونے ساری عمر آگ چ رہیا قبر چ اگ بلدی رہی وہ کیویں کہے گا میں سوچ رہا ہے آپ فرماندے نے بیٹا حشر دا عذاب ایڈا دردناک ہوئے گا کہ بندہ قبر دا عذاب بھی بھول جائے گا انشاءاللہ اگلا جمعہ میں جڑا ہے نا میرے بھائیوں میں فیصلہ آباد دتا سی وہ مسجد بنا رہے ہیں وہ دیواراں ٹیلاں لگ رہی نے میں پچھلے جمعے انہوں کٹھا کر کے دے کے آیا سا جڑا جمعہ چھڈیا سی تے ہن جناب جی وہ ٹیلاں کٹھیاں کرنیاں مستری لگے نے اس تو اگلا جمعہ ایتھوں گل شروع ہوئے گی کہ میدان حشر دے اندر کنا بندیاں نوں عرش دا سایہ ملے گا اوتھے منظر کی ہوئے گا تو آج جمعہ چھڈ کے اگلا جمعہ انشاءاللہ میں آن کے پڑھاواں گا سارے ساتھی ٹائم نہ پہنچن انشاءاللہ 4 مارچ دا جمعہ جڑا ہے نا میں انہاں دی 29 کنے دا ہوندا جمعہ 29 دا کہ 28 دا کہ 29 دا جمعہ 19 تو بعد 26 دا تقریباً کیوں جی 19 تو بعد کنی بندی 26 وہ جڑا فروری دا آخری جمعہ ہے نا پاویں 26 نو 27 نو جدن بھی آئے میں انشاءاللہ آن کے پڑھاواں گا اگلا جمعہ میں معذرت کرنا ہے میں انشاءاللہ جمعہ زیادہ دیر چھڑنا کوشش نہیں کرتا میری مجبوری ہے میں مسجداں بنانا ہے وہ مسجداں دے کام ہوندے نے صرف اگلا جمعہ میں پڑھانا ہے اس تو اگلا پھر جمعہ ایتھوں گل شروع ہونی کہ جدو قبر چوں نکلنا ہے حشر دا میدان لگنا ہے پھر میں دسنا کنا کنا بندیاں نوں عرش دا سایہ ملنا ہے انشاءاللہ ایتھوں گل شروع ہو